ایک مرتبہ سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ دے آستانے تے حاضر ہوئے تے جدو حاضر ہوئے اتے حضرت بایزید بسطامی آپ دا ذکر ہو رہا ہے تے سلطان محمود غزنوی نے بایزید بسطامی دا ذکر سن کے آپ نے ابو الحسن خرقانی دی بارگاہ سے سوال کیتا کہ اے بایزید بسطامی کون سا؟ نقشبندیاں دے امام ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ نے فرمایا بایزید بسطامی کسی عام شخصیت دا نام نہیں، فرمایا بایزید بسطامی او مرد کامل سی کہ جیڑا انہوں نے چہرے نو ایک باری تک لیندہ سی او ہدایت یافتہ بن جاندہ سی، اللہ تعالیٰ انہوں ہدایت عطا فرما دیندہ سی۔ تے سلطان محمود غزنوی نے جڑے ویلے اے جملے سنے نا تے دل وچ سوال اٹھیا، ابو الحسن خرقانی دی بارگاہ وچ سوال کیتا کہ اچھا اگر بایزید بسطامی نو جڑا چہرے نو ویکھ لیندا سی تے ہدایت یافتہ بن جاندا سی تے ابو جہل نے تے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو کئی بار ویکھیا سی، پھر انہیں کملی والے آقا دا کلمہ کیوں نہیں پڑھیا؟ سوال تو انہوں نے بڑا اہم کیتا سی نا۔ تے ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ نے جڑے ویلے سلطان محمود غزنوی دے جملے سن کے مسکرا کے جواب دیتا کہ سلطان محمود سن، ابو جہل نے اپنی حیاتی دے اندر صرف محمد بن عبداللہ نو ویکھیا کہ نو محمد صلی اللہ علیہ وسلم محمد بن عبداللہ نو ویکھیا ہے، جے کدی وہ ایک واری بھی رسول اللہ نو ویکھ لیندا تے کدے بھی کلمہ پڑھن تو بغیر نہ جیندا کلمہ پڑھ کے حضور دی غلامی دا پڑھا اپنے گھر وچ پا